یہ بہت بڑے ان کا جذبہ اور شوق ہے، اور نعرے کا جواب دینا ہے ہاتھوں کو اٹھا کر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، شہرے کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ کریم رؤوف الرحیم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جے تسی چاہندے ہو مٹھا منہ کرنا، جے تسی چاہندے ہو مٹھا منہ کرنا، شروع کرو آقا تے درود پڑھنا۔ سبحان اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ عزیزان گرامی قدر، بات شروع کراں گا لیکن درود پاک دے حوالے نال پیش کرن لگا وا۔ ابراہیم علیہ السلام پیدا ہوئے تے والدہ پریشان ہے۔ حضرت موسیٰ علیہ السلام پیدا ہونے والے نے تے والدہ آپ دی غمگین ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام جدو پیدا ہونے لگے، والدہ اماں مریم پریشان نے، کتے فرعونی پیرے نے، کتے فرعونی پیرے نے، کتے نمرودی پیرے نے۔ تے جدو آمد ہوئی نا میرے تے تیرے آقا دی، نہ فرعونی پیرے نے نہ نمرودی پیرے نے، مل کے کہہ دو درودی پیرے نے۔ فرشتے قطار اندر قطار کڑے نے، سونے تے درود و سلام پہ پڑھ دے۔ نبی پہ چاند ستارے درود پڑھتے ہیں، اور ملک بھی سارے کے سارے درود پڑھتے ہیں۔ یا رسول اللہ میرے آقا، آپ کان لگا کر سنتے ہیں، جہاں بھی آپ کے پیارے درود پڑھتے ہیں۔ اور ذکر جب آل نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے۔ اور درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، ذرا گونج پہ جائے۔ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سید الانبیاء والمرسلین وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین۔ قاری صاحب شاید سٹارٹنگ میں انہوں نے ایک شعر پڑھا، اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، زینت عرش مولا الصلاۃ والسلام، رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام۔ درود پاک ایک ایسا وظیفہ ہے، خالق کائنات فرمایا میں بھی کرنا، میرے فرشتے بھی کر دینے، ایمان والے تسی بھی پڑھیا کرو۔ پر غور کرنے والی بات ہے، ایمان والے نو کیا بے ایمانہ نو نہیں کیا؟ ہاں جی، تو ماشاءاللہ سارے ایمان والے بیٹھے ہو، سرکار دی محبت لے کے بیٹھے ہو، گاج واج کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلے مالکا، حکمتاں صفتاں شاناں تیریاں، لفظ کن نال کی بنا چھڑیا، جنوں سمجھ آوے وہ کہے۔ بلے مالکا، حکمتاں صفتاں شاناں تیریاں، لفظ کن نال کی بنا چھڑیا، کسے نو لنترانی تے ٹال دیتا، کسے نے سارا حجاب اٹھا چھڑیا۔ اے بیت کدے نہیں سی کھلنا، کملی والے نے پردہ اٹھا چھڑیا۔ سونا ہور زمانے تے ہونا نہیں، کیونکہ سونا وہ چند کو سونا، جس چند دو ٹکڑے ہے چند کیتا، 1,00,000 تے کئی ہزار وچوں اللہ پاک نے وہ چند پسند کیتا۔ ویکھو شان زی شان، ہر شان اندر کڈا شان قرآن بلند کیتا۔ ورفعنا لک ذکر، اللہ نے فرمایا ورفعنا لک ذکر کا سایہ تجھ پر،
کہ اونچا ہے بول بالا تیرا وَلَلَّآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ فرمایا سونیا جویں جویں گھڑیاں گزر دیاں جان گیاں میں اللہ تیرا مقام مرتبہ بلند کر دے جاؤں سونا او چند کو سونا جس چند او ٹکڑے چند کیتا 1,00,000 تے کئی ہزار وچوں اللہ پاک نے او چند پسند کیتا ویکھو شان زی شان ہر شان اندر کڈا شان قرآن بلند کیتا اے امیر آپ دے آن دے بعد مولا بوا نبوت دا بند کیتا حسین توئے جمیل توئے حشر نو ساڈا وکیل توئے خدا نو مننا پیا اے ناصر خدا دی ایسی دلیل توئے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تو سمجھ لو اے مسئلے دا حل ٹھیک ٹھاک ہے خدا نال گل سونے دی کیونکہ ہیلو مدینے نو کری جانا نمبر اے ہو دل دی ایکسچینج وچے ناصر جتھے بھی کوئی بسدا ہے میرے آقا دی رینج وچ سمجھ لو اے مسئلے دا حل ٹھیک ٹھاک ہے خدا نال گل سونے دی ٹھیک ٹھاک ہے چلو سارے آقا دے بوئے تے چلیے اللہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا 5واں سپارہ کر لین ظلم جد بھی کوئی اپنی جانا تے رب آکھے میں بخشاں گا پر او یار دے بوئے تے اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن کوئی اچھا نہ دم مارے میرے یار دے بوئے تے تے سمجھ لو اے مسئلے دا حل ٹھیک ٹھاک ہے خدا نال گل سونے دی ٹھیک ٹھاک ہے چلو سارے آقا دے بوئے تے چلیے خدا نو مناون دا ول ٹھیک ٹھاک ہے عزیزان گرامی قدر اللہ جل جلالو اما نوالو اعظم شانو آتم برحانو بحمد و ثنا آقا انعامدار مدنی تاجدار حامی بے کساں قائد المرسلین امام المرسلین خاتم النبیین شمس الدوحا بدر الدجا صدر الولا جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر بارہا مرتبہ درود پاک پڑھن تو بعد دعا اللہ کریم میری اور آپ احباب دی حاضرینوں قبول فرمائے تھوڑی بڑی محنت ہے کوشش ہے کہ سردی دے موسم وچ بھی بیٹھے ہو کتے ساتھ نہیں چھڈیا تے تسی اگر ساتھ نہیں چھڈو گے انشاءاللہ جدا آپا ذکر پہ کرنے کل قیامت والے دن بھی سانو ہر جگہ تے مل لین گے لب لین جدو حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے نا تے فرعون پہلو نجومیاں دسیا سی کہ ایک بچہ پیدا ہونا لے تیرا تختہ اٹھ جائے گا تیرا تختہ اٹھ جائے گا فرعون کہنے لگا اچھا فرعون تے نمرود او لوگ نے فرعون تے نمرود او لوگ نے جنہ کئی سال عمرہ پائیاں 800 سال 1200 سال تک ہوں گا بھئی انہیں سال عمر پائی کوئی سر درد نہیں کوئی بخار نہیں خدائی دے دعوے بھی کیتے اللہ نے کوئی ایکشن نہیں لیا لیکن جدو انہوں نے پتا چلیا نا ہن ساڈا تختہ اٹھن لگا ہے تے ادو انہوں نے پھر بچیاں نو ذبح کرنا شروع کر دیتا تو عزیزاں نے گرامی قدر موسیٰ علیہ السلام میں شروع وچ عرض کیتا موسیٰ علیہ السلام دی والدہ پریشان ہے بچہ ہو گیا تے اس ذبح کر دینا ہے جنگلاں دی طرف رخ کیتا خیر بچہ پیدا ہویا موسیٰ علیہ السلام پیدا ہوئے تے بیٹی نو آکھیا بیٹا اپنے بھائی نو انج کر صندوق وچ پا لے تے دریا دی سپرد کر دے اللہ دی سپرد کر دے وہ سونا صندوق بنا کے جدوں سر تے چک کے بہن نے ہمشیرہ نے موسیٰ علیہ السلام دی ہمشیرہ نے جدوں ٹریاں نا تے دل تے اجازت نہیں نہ دیندا سونا ویر ہوئے سونا بھرا ہوئے تے پھر نورانی چہرے والا ہوئے پھر کو عام نہیں اللہ دا پیغمبر ہوئے پھر پیغمبر بھی نہیں پھر جلیل القدر پیغمبر ہوئے جیڑا اللہ دی بادشاہی دے اندر سارے نبی آئے نے واری واری سارے نبی آئے نے موسیٰ علیہ السلام آئے نے اللہ دی بارگاہ دے اندر سوال اٹھا دیتا یا اللہ تینوں ویکھنا ہے اللہ فرمایا تو نہیں ویکھ سکدا وہ پیغمبر نے ہمشیرہ جدوں پانی دے سپرد کیتا نا تے پھر دل نہیں کیتا کہ میں ہن بھائی نو کلیا چھڈ کے چلی جاواں موسیٰ علیہ السلام دا صندوق پانی وچ تیر رہا ہے تے نال کنڈے کنڈے آپ دی ہمشیرہ جا رہی ہے تے بڑی حسرت بھریاں نگاہاں نال ویکھدی ہے کہ ویر میرا بھائی میرے تو جدا ہو گیا ہے تو عزیزاں نے گرامی قدر خدا دا کرنا ایسا اگوں دو نہراں نکل دیاں سن
ایک نہر فرعون دے باغ وال جاندی سی تے اسے نہر والوں روک کر لیا موسیٰ علیہ السلام دے صندوق نے. گل تھوڑی جی لمبی ہے ذرا ہے پرتے دی ہے. سبحان اللہ. خیر فرعون تے او دی بیوی آسیہ جنہ موسیٰ علیہ السلام نو ویکھ کے کلمہ پڑھیا جنت دی حقدار بن گئے. حضرت آسیہ تے فرعون دونوں سیر کرنے واسطے باہر آ رہے نے. ویکھیا بڑا سونا صندوق ہے تے چلدا آ رہا ہے. خیر جدو باہر کڈیا ویکھیا بچہ ہے. فرعون پھر غضبناک ہو گیا, غصے وچ آیا, کہنے لگا یہ بچہ ہے, ہو سکتا ہے میرا بادشاہی والا تختہ الٹ دے اینو ذبح کر دیتا جائے. تے حضرت آسیہ نے اس دے ضمیر نو جھنجھوڑیا, فرمایا تینو ہجے بھی حیا نہیں آندا, ہجے بھی ترس نہیں آندا, اینے ذبح کر چھٹے نے تے اس بچے نو بھی ذبح کرنا چاہنا ہے. تے او بے اولادا سی, فرعون دی اولاد کوئی نہیں. تے حضرت آسیہ آکھیا بچہ اللہ کوئی نہیں دیتا تے اے بیٹا ربوں ہی آ گیا ہے تے ہوے نہ تے میں نہ رکھ لواں. تے فرعون کہنے لگا اچھا جے تو رکھنا چاہنی ہے تے تو رکھ لے. ویکھو اللہ حفاظت کیویں کردا اللہ اپنے پیغمبراں دی. ہاں جی گھر لیندا تے او جویں اما حلیمہ دودھ دائیاں جڑیاں جاندیاں سن, دائی حلیمہ نو جدوں اما حلیمہ گئی تے اما آمنہ فرمایا دائی حلیمہ نو آکھیا آمنہ نے پالن واسطے تو لال لے جا, یتیم سمجھ کے کتے نہ چھڈ جاویں, چنگا سب تو بے مثال لے جا, بوئے رحمتاں دے اللہ کھول دتے, بھرے چولیاں سام سنبھال لے جا, عرش فرش چمکے واسفہ دو گئی لکھا رونقاں برکتاں نال لے جا. عزیزاں نے گرامی قدر موسیٰ علیہ السلام کدے گھر نے کدے محل دے اندر نے, فرعون دے محل دے اندر. تے ہن حضرت آسیہ آکھیا بھی انج کرو کوئی دائی لے کے آؤ, کوئی مائی لے کے آؤ جڑی اینو دودھ پلاوے اسی نامو اکرام دیاں گے. تے جدو پتہ چلا نا فرعون دے محل دے اندر دعوت دتی گئی ہے تے عورتاں لین بنا کے قطار اندر قطار جمع ہو گئیاں کہ خبریں میری منظوری ہو جائے تے مینوں مالا مال کر دتا جائے گا. تے موسیٰ علیہ السلام جیڑی عورت ہوندی موسیٰ علیہ السلام منہ کھموڑ لیندے نے, منہ موڑ لیندے نے, نا پسند فرما چھڑدے. تے حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ بوئے تے کھڑیاں ہو کے ویندی پئی ہے سارا نظام سلسلہ معاملہ. تے جدوں ویکھیا نا پسند کسے نو نہیں فرمایا تے حضرت آسیہ کو لاہوری جی آن کے آکھیا اے آسیہ اگر اجازت ہوئے تے میں نہ دائی لے کے آؤں. سبحان اللہ. حضرت آسیہ آکھیا انج کر دیر کا دی جلدی لے کے آ. تے فوراً موسیٰ علیہ السلام دی ہمشیرہ اپنی والدہ نو جا کے لے کے یہ فرمایا باقی گلاں بعد وچ ہون گیاں. تے خیر لے کے آئیاں نے تے انہاں بیبییاں وچوں انہاں عورتاں وچوں جڑیاں کثیر تعداد دے اندر اس محل دے اندر جمع سن, انہاں عورتاں دے وچوں حضرت موسیٰ علیہ السلام نے اپنی والدہ نو پہچان بھی لیا تے جان بھی لیا. انج کر کے کہ ہاتھ ودائے فرمایا اس قبول کر لیا ہے. تو عزیزاں نے گرامی قدر میں دسنا چاہنا وا, میسج دینا چاہنا وا کہ اگر موسیٰ علیہ السلام انہاں عورتاں وچوں اپنی والدہ نو پہچان سکتے نے کہ کل قیامت والے دن انشاءاللہ سرکار میلاد مناؤن والے نو ہی پہچان لینا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, علماء اہل سنت. عزیزان گرامی قدر جس طرح ماں اپنے بچے سے پیار کرتی ہے, اگر بچہ گم ہو جائے تو ماں بے قرار ہو جاتی ہے, ماں بے چین ہو جاتی ہے. عزیزان گرامی قدر یہاں کسی شاعر نے کیا کیا, عزیز بچے کو جس طرح ماں تلاش کرے, عزیز بچے کو جس طرح ماں تلاش کرے, خدا گواہ ہے یہی حال آپ کا ہوگا. عزیزان گرامی قدر میرے آقا علیہ السلام کل قیامت والے دن اپنے امتی نو پہچان بھی لین گے تے رحمت بھی فرماؤں گے, کیونکہ خالق کائنات نے فرمایا سونیا میں رب العالمین تو رحمت للعالمین, جتھے جتھے دا میں رب ہوں اتھے اتھے دا تو رحمت للعالمین. تو عزیزان گرامی قدر آیت پڑھیے قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. فرمایا تحقیق
لفظ قد لایا، قد جاءکم، فرمایا رب والوں آیا تواڈے ول، رب نے بھیجیا ساڈے ول آیا۔ بے ساڈے ول کیویں نہ ہوندا؟ حضرت ابراہیم علیہ السلام پہلا سپارہ جدو کعبہ بنایا نا تے اللہ فرمایا مانگ، کی مانگنا ہے؟ میرا مکان بنایا ہی، میرا کعبہ بنایا ہی، تیار کیتا ہی، یہ دیواراں مکمل کر چھڑیاں نہیں، ہن مزدوری مانگ۔ عرض کیتی یا اللہ میں کوئی اجرت نہیں مانگتا، پھر کی مانگنا ہے؟ عرض کیتی یا اللہ او رسول، او جدوں جویں اج کے جلسہ ہو رہا ہے نا، ایک کیڑا جلسہ ہے؟ جلسہ میلاد۔ ایک کوئی ایسی اے جلسہ رسالت کہہ لو، یعنی رسول اللہ دیاں گلاں ہو رہی ہیں۔ کوئی کہندا ہے گلاں تے باتاں دا دور ہے، کوئی کہندا ذاتاں صفاتاں دا دور ہے، کوئی کہندا ظلمتاں آفاتاں دا دور ہے، کوئی کہندا ظلمتاں آفاتاں دا دور ہے۔ حافظ تو پوچھو تے سارے نے جھوٹے، فقط مصطفیٰ دیاں نعتاں دا دور ہے۔ لوگ کلی توحید پڑھتے ہیں، توحید پڑھی جاؤ، ہاں کلمہ مکمل ہی نہیں ہونا۔ لا الہ الا اللہ 1000 واری کہو گل نہیں بننی۔ لا الہ الا اللہ فرمایا سونیا لا الہ الا اللہ اس واسطے پہلو لایا کہ لوگ پڑھ کے پہلو اپنی زبان نو پاک کر لین، پھر سونیا تیرا نام لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ لا الہ الا اللہ نقطے سے پاک ہے، محمد الرسول اللہ بھی نقطے سے پاک ہے۔ لا الہ الا اللہ بھی بے عیب ہے، محمد الرسول اللہ بھی بے عیب ہے۔ لا الہ الا اللہ بھی بے مثل و بے مثال ہے، محمد الرسول اللہ بھی بے مثل و بے مثال ہے۔ ارے سارے نبیوں کی امتیں آئی ہیں، کسی کے لیے یہ نہیں اللہ نے فرمایا تم بہترین امت ہو۔ اگر فرمایا ہے تو اللہ نے اپنے حبیب سے فرمایا تو سارے نبیوں میں افضل والا، بلند و بالا، فرمایا تیری امت بھی ساری امتوں میں افضل والا، بلند و بالا۔ کنتم خیر امہ، فرمایا تم بہترین امت ہو۔ تو عزیزان گرامی قدر، اللہ کریم نے فرمایا قد جاءکم برہان من ربکم، فرمایا رب دی طرفوں آیا برہان۔ برہان دا معنی دلیل، بمعنی معجزہ۔ بھئی اللہ نے فرمایا قد تحقیق، بھئی اللہ جیڑی گل کرے او دے وچ شک ہو سکتا ہے؟ نہیں۔ تے اللہ فرمایا قد اے دے وچ شک کوئی نہیں، حالانکہ ابتدا دے اندر فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب وچ شک کوئی نہیں۔ یا اللہ پھر کیوں بار بار اور اپنے محبوب دی تعریف تو پہلا لفظ قد لایا؟ اللہ فرمایا دنیا وچ کئی لوگ ہون گے وہ شک کرن گے، لیکن میں چاہنا وا جیڑا اپنے محبوب دا میں بیان کرن لگا وا، میں خود ہی دسنا چاہنا وا کہ جیڑی ہستی اس دنیا تے آ رہی او دے وچ شک و شبہ کوئی نہیں۔ جویں قرآن لا رہے وے اونج میرا سونا بھی ہے وے۔ اللہ اکبر اللہ۔ تو عزیزان گرامی قدر، میرے آقا علیہ الصلوۃ والسلام ہجے پیدا نہیں ہوئے، اماں آمنہ دے شکم اطہر وچ نہیں، بھی والدہ دے والے نال بھی پروگرام ہے نا، تو سرکار دی والدہ دا بھی ذکر ہو جائے، کیونکہ وہ مر کے کدی بھی نہیں مردے جدی جگ وچ چنگی یاد ہوئے۔ بھی میں نے یہ دسو پلا انج سمجھ ہوندی ہے کہ اے انج ہوندی انج صحیح ہے نا سکون نال؟ وہ مر کے کدی بھی نہیں مردے جدی جگ وچ چنگی یاد ہوئے، انہوں قبر وچ عزتاں ملدیاں نے پچھے جنہ دی نیک اولاد ہو، تے جن نے ماں دے پیراں دی قدر کیتی او دا گھر سدا آباد ہوئے، او دے کولوں فرشتیاں کی پوچھنا جدی یاد چ ذکر میلاد ہو، او دی یاد اسی اج منا رہے ہیں جدے لئی کائنات بنائی گئی۔ رستہ ویخ دے رہے جدہ نبی سارے ذات تشریف لے آئی ہوئی ہے۔ اس محفل نو ایویں نہ سمجھ بینا بدلی رحمتاں دی ایتھے چھائی ہوئی ہے۔ ناصر شاہ محفلاں کری جاندے، ڈیوٹی آقا نے جنہاں دی لائی ہوئی ہے۔ سورج اما علیمہ فرماندیاں نے جدوں دا سونا میرے گھر وچ آیا، مینوں قسم ہے پیدا کرنے والے دی، گھر وچ میں دیا چراغ جلاؤندی نہیں، کیوں؟ مینوں جلاؤندی ضرورت ہی نہیں پیندی۔ عزیزاں نے گرامی قدر فرمایا میرے گھر دے اندر سراج منیرہ جو آ گیا۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا کلا چراغ ہی نہیں، چراغ تھلے ہنیرا ہوندا ہے، فرمایا جڑا میں چراغ بھیجن والا ہاں او سراج منیرا ہے، فرمایا او روشنی ونڈن
والا ہے نور نبی دا اس ویلے دا جدو زمین اسمان بھی نہیں سی لو محفوظ نہ عرش نہ کرسی اتے عام زمان بھی نہیں سی نہ سورج نہ چن نہ تارے اجے کون مکان بھی نہیں سی آزم آدم حوا والا اجے نام نشان بھی نہیں سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت سورج جدوں بھی فلک اتے چمکدا ہے نہیں لگدا میرے آقا دے پیر دی تلی ورگا میں تے اس نتیجے تک پہنچیا وا عرش لگدا مدینے دی گلی ورگا او دے شہر نگینے دا ہر پتھر نظر آمدہ ہیرے دی دلی ورگا ناصر شاہ کائنات چ آنا ہے نہ کوئی نبی ورگا نہ کوئی علی ورگا علی علی از آور ولی اٹ از ٹرو علی از ولی علی از سپر ون عزیزان گرامی قدر میرے آقا علیہ الصلوۃ والسلام اجے پیدا نہیں ہوئے اما آمنہ سلام اللہ علیہ کئی بد قسمت لوگ بد عقیدہ لوگ تکے ہوئے دوواں جہاناں دے تکے لوگ کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین تے نعوذ باللہ ہن گل کہنا نہیں چاہندا لیکن وہ کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کلمہ ہی نہیں پڑھا وہ کافر ہی مر گئے استغفر اللہ اللہ پاک ہدایت عطا فرمائے بھی جے میں تواڈے مطلب ایک ساتھی میں تواڈے والدین دے بارے کوئی تے گل غلط کراں تسی مینوں ایتھے بہن دیو دسو ہائے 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 ہاں جی نہیں نہ بہن دینا مولوی صاحب جان دو کیڑے کام نوں پے گئے جے میرے بابے دی گل چھیڑ لئی جے تسی ہٹدے نہیں ہے عزیزان گرامی قدر پھر دوواں جہاناں دا لاڑا ہوے امام الانبیاء ہوے شہنشاہ دوسرا ہوے تے آپ دے والدین دے بارے کوئی غلط الفاظ استعمال کرے تے میں چاہواں گا کہ اللہ ہی پسند نہیں فرمائے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا میں ابراہیم علیہ السلام دی دعا آیا عیسیٰ علیہ السلام دی بشارت آ تے اما آمنہ دی او خواب ہائے عزیزان گرامی قدر اما آمنہ فرماندیاں نے اے جدوں دا سونا میرے شکم وچ آیا ہے کدی آدم آ جاندے نے کدی ابراہیم آ جاندے نے کدی موسیٰ تے عیسیٰ آ جاندے نے کی کہندے نے آدم علیہ السلام جدوں ہوندے نے سلامی پیش کر دے نے کہو سبحان اللہ سبحان اللہ دی سخاوت دی چھل آوے پھر اگلی گل آوے اما آمنہ فرماندیاں نے آدم علیہ السلام میرے خواب دے اندر آئے نے نورانی چہرہ آئے سفید داڑھی یہ سونا لمبا اچا قد دے میری خواب دے اندر آن کے فرماندے نے نی آمنہ تینوں مبارک ہوئے تیری گود وچ جیڑا آ رہا ہے یہ کوئی عام نہیں اما آمنہ فرماندیاں نے خواب دے اندر فرماندیاں نے بابا جی تسی کون ہو بابا جی تسی کون ہو پہلا ویکھیا کوئی نہیں تکیا کوئی نہیں تسی کون ہو فرمایا میں آدم منو ابو البشر بنا کے بھیجی آئے میں ابو البشر اے تیری گود وچ جڑا رہا ہے او ابو البشر نہیں او خیر البشر فرمایا میں بشر لوگاں دا باپ بن کے آیا ہاں تے جڑا تیری گود وچ آ رہا ہے او سارے انساناں نالوں بہتر اللہ اکبر اللہ عزیزان گرامی قدر اما آمنہ سلام اللہ علیہ فرماندیاں نے جدوں میں باہر جانی ہاں عورتاں کھڑیاں کر کے منوں پوچھ دیاں نے نی آمنہ اے خوشبو کتھوں لونی ہے اے خوشبو کتھوں لونی ہے اما آمنہ فرماندیاں نے میں کوئی خوشبو نہیں لوندی پھر خوشبوواں دے ہلے کیوں ہوندے نے اما آمنہ فرماندیاں نے جدوں دا بیٹا میرے شکم وچ آیا ہے مینوں خوشبو لاؤن دی ضرورت ہی نہیں خوشبوواں دے ہلے آپے ہی ہوندے نے اللہ اکبر اللہ اما آمنہ فرماندیاں نے اے جدوں میں باہر جانی ہاں درخت چوک چوک کے سلامیاں پیش کر دینے درخت جڑے نے اے چوک چوک کے سلامیاں پیش کر دینے نالے کہندے نے آمنہ تینوں مبارک ہوئے تیری گود وچ نبیاں دا سردار آ رہا ہے تے پتھر جڑے نے اے ٹوٹ ٹوٹ کے
अम्मा आमिना दे कदमां विच आके सलामियां पेश करदे ने तेनू सलामी सलाम होवे आमिना तेरी गोद विच जेड़ा आ रहा है ये कोई आम नहीं है नबियां दा नबी है फिर मैं क्यों ना कहां तेनू लख लख मुबारक होवे आमिना तेनू लख लख मुबारक भाई बहुत मजेदार शेर है बिशारत साहब बैठे ने हाय हाय तेनू लख लख मुबारक होवे आमिना तेरे घर विच हबीबे खुदा आ गया तेनू लख लख मुबारक होवे आमिना तेरे घर विच हबीबे खुदा आ गया इनू जोली च पा नाले खुशियां मना इनू जोली च पा नाले खुशियां मना लैके रहमतां ए बेबहाया गया अजीजा ने गिरामी कदर अम्मा आमिना फरमांदियां ने ये जदों दा मेरा शिकमे अतर विच आया है ये पत्थर टुट टुट के मैनू सलामियां पेश करते ने दरख्त चुक चुक के सलामियां पेश करते ने नी आमिना ए तेनू मुबारक होवे तेरी गोद विच कोई आम नहीं आ रहा ए नबियां दा सरदार आ रहा है ए उम्मत दा गमखार आ रहा है ए सारियां बेसहारियां दा सहारा आ रहा है ये यतीमां दा मावा ते मलजा आ रहा है वो नबियों में नबी ऐसे कि इमामुल अंबिया ठहरे हसीनों में हसी ऐसे कि महबूबे खुदा ठहरे अजीजा ने गिरामी कदर जो सोना अम्मा आमिना दे घर आया ना जरा गल मैं क्लोज करता जावा क्योंकि गल्लां बड़ियां ने गुफ्तगू मदीने की जुस्तजू मदीने की उम्र भर रही मुझको आरज़ू मदीने की कमली वाले दे बूहे ते हो जांदा काम जिन्ना भी डिफिकल्ट होवे ओदे खादमां दे इस्तकबाल दे लई रहमत रब दी सदा अलर्ट होवे ते जेड़ा सोहणे दा नाम पुकारदा है सब तो वधिया ओदा रिजल्ट होवे कमली वाले असल विच लाज रखनी असल विच ना किते इंसल्ट होवे कमली वाले तो हो जाए इंसार बंदा कसम रब दी फेर ते लास कोई नहीं शामिल हो जा हजूर दे नौकरां विच वड्डी एस तो होर क्लास कोई नहीं दामन हथी ना होया हजूर दा जे पुलिस रात भी होना क्रास कोई नहीं नासिर जे ना हजूर ने मोहर लाई किसी शख्स भी होना पास कोई नहीं ओनू फेर कदे नहीं पना मिलनी जिदी अर्जी उधरों रिजेक्ट होवे ओनू ऐब हबीबा चो नजर आउंदे जिदे विच ईमान दे डिफेक्ट होवे ओदा राबता अरशियां नाल रहंदा जिदा राबता ओदा डायरेक्ट होवे नासिर ओनू मदीने कौन रोके जिन्नू कीता सरकार सिलेक्ट होवे नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी महफिले मिलादे मुस्तफा मंदा हाल मेरा दुखा रात पाई करके करम करीमा कमाल कर दे जीना मिन्नू दुश्वार पे अजाब दाए बुक तैबा दी मेरे वाल काल कर दे मान अकल ते कीता ते भुल गया हां नजर करके ते साबे हाल कर दे हाफिज नु कल्ब उवैस वर्गा पैदा सीने च इश्के बिलाल कर दे सीने विच तुहाडे सीने विच भी सरकार दी मोहब्बत ते तां ही बैठे हो ना सीने विच हजूर दा नूर वसे बिना नूर ना कल्ब सलीम हुंदे ना नूर हुंदा ना ज़हूर हुंदा ना शिफा हुंदी ना हकीम हुंदे ना ईसा ना मूसा ना नूह ना कलीम हुंदे ना दीवाने रब दी सौ रब नू को रब कहंदा जे ना पैदा रसूल करीम हुंदे तो अजीज़ान गिरामी कदर जदों सोहना पैदा होया ना अम्मा आमिना फरमांदियां ने खराजा मिन्नी नूर अज़ाअत ली कसूर शाम फरमा मेरे विचों नूर जाहिर होया ते मैं मक्के विच बैठे हां शाम दे महल वेख ले हाय हाय भाई अम्मा आमिना दा ये मकाम है अदरा कैमरा थोड़ी देर वास्ते ना कमा लिया करो जरा मैनू बंदियां दा भी पता लग जाए बैठे ने ना अम्मा आमिना दा ये मकाम है कि सरकार पैदा होए ने ते बैठे मक्के विच ने
تے نظر شام تے پہ رہی ہے جویں سلیمان علیہ السلام پیغمبر 19واں سپارہ سورہ نمل لشکر لے کے آ رہے ہیں اگے کیڑی ہے اگے کیڑیاں وچ گفتگو کر رہی ہے کیڑی بھی کیڑی دی اپاں گل سن سکنے آواز بھاویں کان چ بھی پا لو آواز سن لاں گے نہیں ہائے ہائے تے سلیمان پیغمبر 3 میل یا 100 میل دور ہون تے کیڑیاں نو کہے نہیں کیڑیو اپنے اپنی بلاں وچ چلے جاؤ سلیمان دا لشکر آ رہا ہے تے کتے بے خبری وچ سانو پیراں تھلے لے کے کچھ نہیں نہ دے اچھا ویکھو میں حیران ہوں کیڑی تے وہ کیڑی نو اللہ نے کنیاں شاناں عطا کیتیاں اونوں پتہ ہے سلیمان آ رہے نے تے اج دے امتی نوں پتہ نبی دا میلاد ہو رہا ہے ربیع الاول مہینہ تاریخ 12 تھاں تھاں تے شان سجائے گئے نے فضاواں مسکرائیاں ہواواں جھوم پیاں ابر رحمت دے پھل برسائے گئے نے جلوہ گر حضور سبحان اللہ چنڈے نبی دی یاد دے لائے گئے نے ملے واسف سہارے نے آسیاں نو دن ولادت دے گنج لٹائے گئے جیس رات جیس کڑی تارے گئے اڈیک دے پو پھٹی چڑیاں چونکیاں درے یتیم آیا کعبہ مہکیا ٹہکیا بت ڈگ پہ مکے وچ جا نبی کریم آیا والدوحا مکھڑا واللیل زلفاں سونا لے کے کھل کے عظیم آیا چمے پیر منظور فرشتہ نے ویکھن پوترے نو ابراہیم آیا جدو سونا جیس کڑی آیا نا جیس ویلے آیا شکر جی ذرا بند کرنا کہ دور دا کر کے ہو رہی دور دا کر ہاں تو عزیزاں گرامی قدر جس کڑی سونا آیا نا اللہ نے حکم دیتا بھی اج کسے دے گھر بیٹی پیدا نہیں ہونی چاہیے حالانکہ بیٹی رحمت ہے لیکن اس ویلے بیٹی دا پیدا ہونا لوگ عیب سمجھ دے سن لیکن جس کڑی سونا آیا اللہ نے حکم نہ دیتا فرشتوں نے فرمایا کسے دے گھر بچی پیدا نہ ہوئے ہر گھر چ ہوئے تے بیٹا ہی ہوئے کیوں پتر کسے دے جمے تے اس ویلے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈ اندر ہوندے نے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے ساری اپنے ظرف دی گل ہوندی کوئی مٹھائی ونڈے کوئی مال ونڈے پر آمد جدوں حضور دی ہوئی ناصر اللہ پاک نے مائیاں تے لال ونڈے تو عزیزاں نے گرامی قدر جس کڑی میرے آقا علیہ السلام دی ولادت تے باسعادت ہوئی نا تے بیبییاں دے کول سہیلیاں بھی آ جاندیاں نا گھراں وچ عزیزاں نے گرامی قدر اما آمنہ سلام اللہ علیہا دے کر آپ دیاں 2 سہیلیاں نے حضرت فاطمہ تے حضرت شفا 2 سہیلیاں اما آمنہ دے کر موجود نے سونا پیدا ہویا ہے حضرت شفا سونے دا چہرہ پہ تک دیئے حضرت فاطمہ آسمانہ وال تک دیئے حضرت فاطمہ کی تک دیئے عزیزاں نے گرامی قدر اے جناب والا کی ویندی ہے کہ آسمان دے تارے آسمان دے تارے نیچے آ رہے نے نیچے آ رہے نے انہیں کہ تھلے آ گئے کہ حضرت فاطمہ خیال کیتا کہ شاید تارے ڈگ پہ یا ڈگن لگے نے بھی اب ایتھے تارے آ جانتے سے ہی کہنا لگا بھی تارے بالکل ڈگن ہی لگے نے تو جدو تارے آئے نا تھلے تو اتے چاند رہ گیا کلا تارے آئے نا تھلے چاند رہ گیا کلا بڑی عجیب بات ہے حضرت شفا نے فرمایا شفا ویکھ تارے آ رہے نے پھر خیال کیتا شاید ڈگن لگے نے تے اعلیٰ حضرت تے ترجمہ کیتا اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ ترجمہ نہیں کیتی فرمایا تارے ڈگن نہیں آئے گل بڑی پوائنٹ والی اے تارے ڈگن نہیں آئے تارے ڈگن نہیں آئے بلکہ تارے نے نور دے اے نور کو لو نور دا صدقہ لینا ہے اعلیٰ حضرت فرمایا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صبح طیبہ میں
بٹتا ہے باڑا نور کا آلہ حضرت فرماتے نے تارے ڈگن نہیں آئے نور کولو نور دا صدقہ لین آئے نے عزیزہ نے گرامی قدر اممہ آمینہ فرما دیا نے خارج منی نور اضاءت لی قصور الشام فرمایا میں بیٹھی مکے وچاں تے شام دے محل پہ بھی نہیں بھئی اممہ آمینہ دا اے بیان ہے کہ میں مکے وچ بیٹھ کے بیٹھیا مکے وچ نے تے نظر پا رہی ہے شام ملک وچ حضرت سلیمان علیہ السلام حجے 3 میل یا 100 میل وہ میں تو انہوں پہلوں پوچھ لیا ہے گواہ بنا لیا ہے کانے چوئی رکھ لیے کیڑی دیا پاں بات نہیں سن سکتے تے 3 میل یا 300 میل یا 100 میل دوری تے آواز سنیے کہ اللہ دے پیغمبر نے سنی تے لوگاں نوں دس چڑھے آئے کہ میرے تو بعد جڑا آوے گا ہائے ہائے سلیمان ہر پیغمبر نے اپنے دور دے اندر سونے دا ملاد کیتا ہے لوگاں نوں دسیا ہے کہ آئے گا عیسیٰ علیہ السلام دی باری آئی تھی عیسیٰ علیہ السلام نے فرمایا آئے گا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فرمایا جو میرے بعد آنے والا ہے اس کا نامی احمد ہوگا عرشوں پر احمد ہوگا فرشوں پر محمد ہوگا عرش والے احمد سے یاد کریں گے فرش والے محمد سے یاد کریں گے عزیزہ نے گرامی قدر سلیمان علیہ السلام اپنے ساتھیاں نوں فرمایا نال مسکرائی نے فرمایا فتبسم ضاحکا من قولها فرمایا کہ سلیمان علیہ السلام کیڑی دی اس گل تے مسکرائی فرمایا بھئی بیلیو ویکھو فلان جگہ تے کیڑی ہے تے کیڑیاں نوں کہہ رہی ہے سلیمان دا لشکر آ رہے ہیں تے خیر جدو پہنچے نا سلیمان علیہ السلام تے اونا کیڑیاں وچوں اس کیڑی نے چکیا جن نے گل کی تھی کیڑیاں تے بے بات سننا ویکھو اللہ دے پیغمبر دی شان فرمایا تلک الرسل تیسرا سپارہ پہلی ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض فرمایا یہ ہمارے رسول ہے ہم نے فضیلت دی ہے بعض کو بعض پر منہم من کلم اللہ ورفع بعضهم درجات کئیوں سے ہم نے کلام کیا کئیوں کو درجے عطا کیے اللہ کریم نے اگر دیدار کرایا تو میرے اور آپ کے آقا علیہ السلام کو کرایا میرے آقا علیہ السلام نے فرمایا من رانی فقد را الحق فرمایا جس نے مجھے دیکھ لیا اس نے حق کو دیکھ لیا جس نے مجھے دیکھا اس نے اللہ کو دیکھا کیونکہ اللہ کی بارگاہ میں میرے اور آپ کے آقا علیہ السلام حاضر خدمت ہوئے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اتنے قریب کہ 2 کمانوں کا جو فاصلہ ہوتا ہے اس سے بھی زیادہ قریب بہرحال سلیمان علیہ السلام اس کیڑی نو چکیا تے ہاتھ دی ہتھیلی تے رکھیا ہاتھ دی ہتھیلی تے رکھیا تے مسکرایا فرمایا نہیں کیڑیے تیری کی ذات ہے تیری کی اوقات ہے بے کیڑی دی کو ذات ہے ہن گل سنو توجہ نال تیری کی ذات ہے کی اوقات ہے تے کیڑی اگوں بول دیے منہ بول دیے لب کھول دیے کہندی ہے اللہ دے پیغمبر میری اج بڑی شان ہے کیڑی کہن لگی میری بڑی شان ہے فرمایا چلیے نہ تیرا حسن نہ تیرا ناز نہ تیرا نخرا مان کا دے تے کرنے پئی کیڑی آکھے اللہ دے پیغمبر اج میری بڑی شان ہے اج میرے ورگا کوئی نہیں فرمایا کیویں فرمایا اج نبی دے ہاتھ دی ہتھیلی تے جو بیٹھی ہے ہائے ہائے کیڑی اپنے مقدرات تے ناز کر دیئے سلیمان دے پیغمبر دے ہاتھ تے بہ جاوے او ناز کر دیئے تے اسی تے سونے دے ملاد وچ بیٹھے ہیں عزیزہ نے گرامی قدر واقعات بے بہانے ساڑیاں زندگیاں ختم ہو سکتیاں نے او دی شان نہیں کسے تو بشارت صاحب پڑھ دے سا او دی شان نہیں کسے تو ختم ہوندی کورے کاغذ تے ردیاں مک گئیاں او تھے نہ دواتاں دا کم کیے او جتھے چل دیاں ندیاں سک گئیاں جدوں او دے دربار تے پہنچیا میں
میرے جرم تے بدیاں مک گئیاں دس دیاں آقا دی شان ناس خبریں کنیاں صدیاں مک گئیاں عزیزان گرامی قدر کسی نے ایک لمحہ بھی نہیں سوچیا سرکار تے کلمہ پڑھیا ایمان لیا مسلمان ہو گئے جنت دے حقدار بن گئے کسی نے ایک گھنٹہ سوچیا کسی نے ایک ہفتہ سوچیا سال سوچیا کئیاں نے سال سوچیا کئی سوچ دے ہی رہ گئے ہائے ہائے ابو بکر نے ایک لمحہ بھی نہیں سوچیا سنو اشارہ صاحب حضرت سیدنا ابو بکر صدیق کو شخصیت نے جنہ ایک لمحہ بھی نہیں سوچیا سرکار تے ایمان لیا تے سیدنا صدیق اکبر نے کیویں میلاد منایا فرمایا نظر الی وجہ رسول اللہ عرض کیتی سونیا میرا صدیق دا دل کر دے چہرہ تہاڈا ہوئے ودھا دا چہرہ ہوئے واللیل دیاں زلفاں ہون علم نشرہ دا سینہ ہوئے حامیم دے کنڈل ہون یاسین دا چہرہ ہوئے تے سونیا میں تکدا رہا میں تکدا رہا کیونکہ تیرا معراج ہے عرش تک میرا معراج ہے سونیا آپ کے قدم تک عزیزہ نے گرامی قدر سیدنا صدیق اکبر آئے ابو بکر نے اللہ کریم دے محبوب نے صداقت عطا فرما چھڑی عمر آئے نے تے فاروق اعظم بنا چھڑے عدالت عطا کر چھڑیاں نے عثمان غنی آئے نے ذوالنورین بنا چھڑے آئے ایک بیٹی دیتی ام کلثوم عطا کی تھی رقیہ عطا کی تھی تے جدو آپ دا انتقال ہویا تے جنابے میرے تے تیرے آقا علیہ السلام اپنی بیٹی دے سرحانے تے کھڑے ہو کے عثمان غنی نو فرماؤندے عثمان کاش کیتے میری 40 بیٹیاں ہوندیاں نا تے ایک ایک کر کے میں تیرے نکاح وچ عطا کردا تے عثمان میری سرکار ایک دن نا صحابہ وچ کہن لگے صحابہ تسی حسن یوسف سنیا ہے حسن یوسف تمہیں عیسیٰ یدے بیزداری آنچ خوبہ ہما دار تو تنہا داری فرمایا حسن یوسف تکیا ہے او دا ذکر سن دے رہے ہو میرے آقا علیہ السلام فرمایا حسن یوسف جیڑا ہے میرے حسن دا کچھ حصہ ہے حسن یوسف دی چال نہیں چلی جاندی تے سونے دے حسن دا مقام کی ہوئے گا عزیزہ نے گرامی قدر ابو بکر آئے نے صداقت ادا کر چھڑیے عمر آئے نے عدالت عطا کر چھڑیے عثمان آئے نے جناب ذوالنورین بنا چھڑے آئے علی آئے نے حیدر کرار بنا چھڑے آئے عزیزہ نے گرامی قدر جیڑا بھی گیا ہے خالی نہیں گیا عثمان غنی وہ شخصیت نے مکہ دے اندر عرب دے اندر بڑی امیر ترین شخصیت نے بڑے کاروباری نے 18 سال دی عمر ہے جوانی دا عالم ہے شباب دا عالم ہے اور شہانہ لباس ہے اور ہر بندے نال کلام نہیں کر دے بڑے حسین و جمیل نے تے سیدنا صدیق اکبر جڑے کہ ایمان لے آ چکے سن تے دل میں 24 گھنٹے ہی خیال آنا کہ اے بندہ بھی سونے دا کلمہ پڑھے اے بندہ بھی سونے دا کلمہ پڑھے ہاں جی کلمہ پڑھ کے جنت دیاں بہاراں لٹ لوے عزیزہ نے گرامی قدر عثمان غنی آ رہے نے تے ابو بکر صدیق خیال کیتا ایڈا حسن ہوئے عثمان غنی بڑے حسین و جمیل سن سونے سن او عثمان نے جنہ دور ہی سونے کو جنت خریدی عثمانوں کو مننے نہ مننے جدو جنت مسجد نبوی وچ جائے گا وہ تو مننا ہی پائے گا نا مسجد نبوی وچ جڑی جتھے اج جا کے ایک نماز پڑھی اللہ 50,000 نماز دا ثواب عطا کر وہ عثمان غنی دی خرید ہے عثمان غنی آ رہے نے 18 سال دی عمر ہے جوانی دا عالم ہے تے سیدنا صدیق اکبر انج کر کے بیٹھے نے تے دل وچ خیال کیتا ایڈا حسن ہوے تے جاوے جہنم وچ گوارا نہیں تے بڑا دل کھول کے حوصلہ بلند کر کے عقیدہ بنا لیا کہ میں آج عثمان نال گل کرنی آج میں عثمان نال گل کرنی دیکھی جائے گی جو ہوئے گا عزیزہ نے گرامی قدر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عثمان غنی جدوں قریب آئے نے فرمایا عثمان تو اپنے حسن تے ناز کرنا ہے اپنے حسن تے ناز کرنا ہے اپنی جوانی تے ناز کرنا ہے اپنے کاروبار تے ناز کرنا ہے عزیزہ نے گرامی قدر عثمان غنی آپ فرماؤندے نے اج
کیویں دیاں گلاں کر دے ہو؟ فرمایا اج میں تینوں اس بارگاہ وچ لے جانا ہے جتھوں حسن دی خیرات ملدی ہے۔ تو اپنے حسن تے ناز کرنا ہے نا، آج تینوں میں اس عظیم بارگاہ دے اندر لے کے جانا ہے جتھوں حسن دی خیرات ملدی ہے۔ عزیزاں نے گرامی قدر، وہ بارگاہ عظیم بارگاہ جس بارگاہ دے اندر اگر حوراں نے غلمان جنت دیاں حوراں سرکار جنت دا ملاحظہ کر رہے نے، نظارہ کر رہے نے، تے حوراں نے دامن پکڑ لیا، حوراں نے دامن پکڑ لیا تے میری سرکار فرماندے نے تیرے واسطے ابو بکر، تیرے واسطے عثمان غنی، تیرے واسطے عمر فاروق، تیرے واسطے جناب مولا علی کرم اللہ وجہ تعالی، تیرے واسطے خبیب، تیرے واسطے خباب، تیرے واسطے طلحہ، تیرے واسطے زبیر، اینج کر کے تقسیم کری جا رہے ہیں۔ تے جڑی حوراں دی سردارہ ہوئے وہ ویندی ہے تے جدوں صحابہ دی تقسیم حوراں نوں مل گئی، میری سرکار فرمایا جنت دی حوراں دی سردارہ حور تیرے واسطے سی بلال دے چھڑیا، تیرے واسطے سی بلال عطا کر چھڑیا۔ تے جنت دی حوراں دی سردارہ حور کہن لگی سونیا کملی والا کچھ کرم کر جاؤ، ویکھو نا کسی نو صدیق، کسی نو عمر، کسی نو عثمان، کسی نو علی، کسی نو طلحہ، کسی نو زبیر، کسی نو خباب، کسی نو خبیب، تے میرے واسطے سونا کالا بلال۔ فرمایا چلیے تو حسن تے ناز کرنی، اپنی سرداری تے فخر کرنی ہے، میں تو جب بلال نو پوچھنا ہے خبریں اس تے نو قبول بھی کرنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ عزیزان گرامی قدر میرے آقا علی نبینا علیہ السلام اس دنیا دے اندر آئے نے، جس گھڑی پیدا ہوئے، جس ویلے پیدا ہوئے تے آپ نے اوندے سجدہ کیتا، آپ نے اوندے سجدہ کیتا تے اسی یہ ضرور کہنے ہاں سونے نے سجدہ کیتا تے امت دا خیال کیتا، رب حبلی امتی، یا اللہ میری امت دا خیال کرنا، تے امت سجدے دا خیال کر دے کوئی نہیں۔ یہ سی بڑا نے جی سونا جدو ساڈا آیا نا تے سجدے وچ پہ گیا ہوندے بھی سانو بنی بنائی جنت لب جائے۔ حسین کو تو جنت ایسے نہیں ملی، حالانکہ جنتی جوانوں کے سردار ہے، لیکن بھی جنت کیسے حاصل کی ہے؟ ارے جن کی ماں کا یہ مقام ہے، ارے جب وہ پل صراط سے آپ کا گزر ہوگا جہنم کی آگ ٹھنڈی پڑ جائے گی۔ جب آپ کا پل صراط سے سیدہ فاطمہ الزہرا کا گزر ہوگا غیب سے آواز آئے گی، او جنت و دوزخ والو اپنی نظریں نیچی کر لو، نبی کی بیٹی کا گزر ہونے والا ہے۔ تو دوزخ تھلوں ایج کر ہاتھ بن کے عرض کرے گی اے سیدہ جلدی سے گزر جاؤ کہیں میں ٹھنڈی نہ پڑ جاؤں۔ آیا عزیزان گرامی قدر، قرآن دکاری ایسا سے ڈٹھڑے، قرآن دکاری ایسا سے ڈٹھڑے، پر نماز دکاری کوئی، نماز دکاری ویر زینب دا جدی تیران ہیٹھ جے ہوئی۔ نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، علماء اہل سنت۔ عزیزان گرامی قدر، امام حسین سخی لجپال نے بھی نماز کو نہیں چھوڑا۔ میری سرکار جب پیدا ہوئے سجدہ کیا، لوگوں کو بتایا، اپنی امت کو فرمایا کہ سجدہ نہ چھوڑنا، نماز کو نہ چھوڑنا۔ ارے میرے آقا علیہ السلام پر جب آخری وقت آیا، وصال کا ویلا آیا، وصال کا ٹائم آیا، تو جبریل بھی حاضر ہے، اسرائیل بھی حاضر ہے۔ عزیزان گرامی قدر، جب اسرائیل آتے ہیں یہ نہیں کہتے اللہ کے پیغمبر میں آپ کی جان نکالنے والا ہوں، نہیں۔ پوچھا اسرائیل کیسے آئے وہ؟ پوچھا اسرائیل کیسے آئے وہ کیسے عرض کرتا ہے؟ تیرے آستان پہ آیا، تیرے آستان پہ آیا، تیری یاد کھینچ لائی،
میں کبھی جو لڑکھڑایا میں کبھی جو ڈگمگایا تیری مستی نظر ہے مجھے تھامنے کو آئی تیری مستی نظر ہی مجھے تھامنے کو آئی عزیزان گرامی قدر میرے آقا علی نبی علیہ السلام پر جب آخری ویلا آیا آخری وقت آیا وصال کا وقت آیا میرے آقا علیہ السلام ایک کبھی اپنی زبان مبارک سے یہ فرما رہے ہیں والعصر ان الانسان لفی خسر سورہ عصر کی تلاوت کر رہے ہیں کبھی فرما رہے ہیں بل رفیق الاعلی میں اللہ سے ملنے والا ہوں کبھی کہہ رہے ہیں سنو الصلاۃ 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 یعنی میرے امتیوں نماز نماز بس نماز تو عزیزان گرامی اگر نماز سے ہماری محبت ہو جائے تو انشاءاللہ ہم ہر طریقے سے ہر مقام پر کامیاب ہیں اگر نماز کا دامن چھوڑ دیا تو پھر سب کچھ نامکمل ہے ارے میں کہنا چاہتا ہوں محمد کی محبت دین حق کی شرط اول ہے ہو اگر اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے قوت عشق سے ہر پست کو بالا کر دے علامہ اقبال فرماتے ہیں قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اس میں محمد سے اجالا کر دے گر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں ڈال لو پٹا محمد کی غلامی کا عزیزان گرامی قدر میرے آقا علیہ السلام جدوں پیدا ہوئے تانے گرامی قدر اے مکے دے اندر دستور دائیاں ہوندیاں نے بچے لہن واسطے امیر گھراں دے اندروں کہ بچے ملن گے سی پنڈاں وچ گاؤں دے اندر بستیاں دے اندر لے کے جاواں گے سی پرورش کراں گیاں سانو انعام و اکرام دے نال نوازیا جائے گا تو بہرحال عزیزان گرامی قدر دائیاں جا رہیاں نے عزیزان گرامی قدر انہاں دائیاں دے وچوں ایک دائی ہے جدا نام حلیمہ واہ واہ تیرے بخت جاگے بے بخت سی بختاور ہو گئی اما حلیمہ بھی جا رہی ہے ڈاچی کمزور ہے لاغر ہے دبلی پتلی ہے پھٹے پرانے کپڑے نے حلیمہ نو کوئی جاندا نہیں کوئی پہچاندا نہیں اے جدو جاندیاں اے مکے دے اندر جا رہیاں نے لوگ گلاں کردے نے لوگ گلاں کردے نے ویکھو اے دائی جان اے جاندی پئی ہے دائی جدی سواری کو ٹریا نہیں جاندا کپڑے پھٹے پرانے نے اینو کسے کچھ دینا ہے کہ اللہ نے فرمایا وما 28واں سپارہ وما آتاکم الرسول فخذوہ فرمایا جدو میرا سونا دوے تے لے لیا کرو عزیزان گرامی قدر معلومہ چل دیاں مکے دے اندر پہنچ گئیاں نے اگوں میرے سونے دے دادا جان عبد المطلب دادا جان بھئی نانا جان دا کی نا ہے سونے دے بھئی دادا جان دا نا تے تسی سن دے ہو نا کہو عبد المطلب اے سونے دے دادا جی دا نا ہے تے نانا جی دا نا کی ہے کیونکہ سونے دے مکے وچ دادکے نے مدینے وچ نانکے نے تے آپ دے دادا جان دا نا ہے عبد المطلب تے نانا جان دا نا ہے وہب کی نا ہے وہب حضرت مامنہ دے والد گرامی دا نا وہب تو بہرحال عزیزان گرامی میرے آقا علیہ السلام کر دے اندر موجود نے یہ ساریاں دائیاں ہوندیاں نے تے جدو دائی ہوندی ہے نا کوئی بھی دائی ہوندی ہے تے مامنہ کان وچ کہندیاں نے اے یتیم ہی اے یتیم ہی تو جدو یتیمی دا نا سننا انہوں نے کہنا کہ اتھو لبنا کی ہے پھر واپس چلیے جانی ہے واپس ہو جانا خیر جدو آئی نا حلیمہ دی واری تو حلیمہ در دولت تے کھڑی ہے تے باروں حضرت عبد المطلب تشریف سونے دے دادا جانا ہے فرمایا مائی صاحبہ کیویں آئی ہے عرض کیتی حضور پتہ چلے سی بچہ پیدا ہویا بچہ لینا آئی ہاں پر میں ہے غریب میں بڑے موویاں تے گئی سا مینوں کسے خیر نہیں پایا میں غریب ہاں میرے گھر وچ فاقے نچدے نے عبد المطلب فرمایا تو غریب ہے ہاں جی میں غریب ہاں فرمایا جنوں لین آئی ہے وہ یتیم
تینوں کوئی دیندہ نہیں انہوں کوئی لیندہ نہیں تے بھی جدو انج دا معاملہ ہوئے پھر گل بن جاندی ہے عزیزاں نے گرامی قدر اما حلیمہ نو نال لے کے اندر جاندے نے تے جدو سونا ویکھیا نا تے اگر موسیٰ علیہ السلام انیاں بیبیاں وچوں اپنی والدہ نو پہچان سکتے نے تے میرے آقا علیہ السلام اما حلیمہ نو بھی پہچان لیا انج کر کے ہاتھ اگے کیتے نے گویا کہ اما حلیمہ نو قبول فرما لیا پسند فرما لیا عزیزہ نے گرامی قدر یہ تے نبیاں دی بات ہے نا ایک ولی ہوئے نے میاں شیر محمد صاحب شرک پوری نا سنیا جی انہاں کو ایک بی بی آ گئی بچہ ہے گود وچ تے بولدا نہیں تے عرض کر دی حضور بچہ اللہ نے بڑا سونا دیتا ہے بولدا نہیں اے بچہ بولدا نہیں تے میاں شیر محمد صاحب بیٹے نو انج کر کے ہاتھ لایا بیٹا 2-4 مہینیاں دا ہے بیٹے نو انج کر کے ہاتھ لایا فرمایا بیٹا بولدا نہیں تے بیٹا عرض کی تھی بابا جی کسی بلایا ہی نہیں سبحان اللہ ہاں جی اگر ولیاں دی یہ طاقت ہے کہ اللہ دے پیغمبر دی کی شان ہوے گی گویا کہ اما حلیمہ نو سرکار نے پسند فرما لیا تو عزیزہ نے گرامی قدر جدوں سونے نو سواری تے سوار کیتا نا تے پھر سواری دی چال بھی بدل گئی رفتار بھی بدل گئی تے اما حلیمہ دی گفتار بھی بدل گئی سبحان اللہ بڑے ناز تے رکھنے دے نال جا رہی نے اوہی مکے دے لوگ پوچھتے نے نی حلیمہ سواری بدل لئی ہو فرمایا نا سواری نہیں ہن سوار بدل لیا ہے سبحان اللہ عزیزہ نے گرامی قدر اے شروع دا معجزہ پیش کر لگا جدوں اما حلیمہ لے کے ٹریاں نے جاندیاں جاندیاں راستے وچ نا جنگل آیا تے جنگل دے وچ ایک شیر ہے جنگل دے وچ شیر ہے شیر ویکھیا کہ میرا شکار آ رہا ہے تے شیر انج کر کے اس اما حلیمہ دی ڈاچی وال سواری وال ٹرنا شروع کیتا نا تے آپ دے گھر والے حارث اما حلیمہ دے گھر والے کہنے لگے حلیمہ ویکھ سامنے شیر آ رہا ہے تے فرمایا کوئی گل نہیں ہن جدوں آ گیا پھر ویکھی جائے گی تے جدوں شیر آیا نا اما حلیمہ دی ڈاچی دے بالکل قریب تے انج کر کے دومل ہونی شروع کر دیتی تے رخ موڑ لیا اللہ اکبر پورا جنگل اپنی نگہبانی دے اندر ہائے ہائے اپنی نگہبانی دے اندر پار کرایا گویا کہ شیر بھی جانتا ہے جیڑا اس ڈاچی تے سوار ہے وہ ساڈا بھی نبی سبحان اللہ کیونکہ پہلو نبی آئے نہیں بھئی پہلو نبی ہوندے رہے 1 2 3 یعنی ایک موقع تے 2 نبی بھی آئے سورہ یاسین دا پہلا صفحہ پڑھ کے کو پتہ چل جائے گا بہرحال جدو واری آئی نا آمنہ دے لال دی عبداللہ دے چاند دی امت دے غمخار دی نبیان دے سردار دی تے اللہ دے دلدار دی تے پھر کوئی نبی نہیں صرف کلہ نبی ہے محمد ربی صلی اللہ علیہ وسلم عزیزہ نے گرامی قدر تے جدو اما حلیمہ لے کے گھر گئیاں نا تے اما حلیمہ فرمایا حارث دودھ دا بندوبست کر لے حارث کہندا بکریاں دے تھنا وچ دودھ کوئی نہیں فرمایا جڑا بیٹا اسی لے کے آیا مینوں لگدا ہے بڑیاں برکتاں والا ہے بڑیاں شاناں والا ہے تو اپنا کام شروع کر عزیزاں نے گرامی قدر اے جناب والا اس اما حلیمہ نے کی کیتا اے کھجوراں دے پتیاں دے نال بستر بنانا شروع کر دیتا سبحان اللہ او بظاہر تے کھجوراں دے پتیاں تے تنکیاں دا او بستر ہے لیکن خدا دی قسم ہے او بستر عرش مولا تو بھی اعلی ہے سبحان اللہ کیونکہ وہ دی نسبت میری سرکار دے نال ہو گئی سبحان اللہ عزیزاں نے گرامی قدر ادھروں ہر سوال دے رہنی حلیمہ اج ویکھتے صحیح اے معجزہ ہی ہو گیا ہی فرمایا کی فرمایا جیس بکری دے تھنا نو میں ہاتھ لاؤنا وا دودھ دی دودھ دے سبحان اللہ اے جڑے میرے کول برتنے بھر لینے کو اندر گیٹھی تے پیا تے لے کے وہ بھی بھر جدوں سارے دے سارے برتن بھر لینا تے دل وچ خیال آیا جیڑیاں دائیاں میرے تو پہلو 3 دن پہلو ہی پہنچ گئیاں سن میں انہاں نوں نہ ہن دعوت دواں کہ آؤ جڑے تسی بچے لے کے انہاں واسطے دودھ دا انتظام میرے گھر ہو گیا ہے سبحان اللہ عزیزاں نے گرامی قدر اما حلیمہ گلی وچ اعلان پہ کر دیے نی دائیو نی بہنو نی بیبیو آؤ میرے گھر دودھ دیاں نہراں ہائے ہائے دودھ دیاں نہراں جاری نے آؤ میں تانوں دودھ دواں گی پیسے بھی نہیں لواں گی سبحان اللہ انہاں نے جدوں اعلان سنیا وہ دوڑیاں آئیاں برتن لے کے آئیاں ڈول ہاتھ وچ دے
برتن ہاتھ وچ نے لے کے آئیاں اما حلیمہ فرمایا انج نہیں انج نہیں قطار بناؤ انج نہیں قطار بناؤ لین وچ لگ کے آؤ تے اچھی نہیں بولنا میرا لال الارم پیا کردا ہے او جھولے وچ آرام پیا کردا ہے کتے نیند وچ خلل نہ آوے اچھا نہیں بولنا کہ اللہ بھی 26ویں پارے سورہ حجرات دے اندر فرمایا او میرے محبوب دے امتیو اچھا نہیں بولنا یا اللہ اچھی بولاں گے کی ہوے گا فرمایا تسی اچھی بولو گے تواڈے عمل سارے ضائع ہو جانے اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن کوئی اچھا نہ دم مارے میرے یار دے بوہیں تے عزیزانے گرامی قدر اما حلیمہ فرما دیاں نے جدوں کٹھیاں ہوئیاں نا بیبیاں تے دونوں نے لے لیا نا تے پھر دل کیتا کہ ایسی بچہ نہ دیکھیے جدوں بچے وال دھیان ماریا نا بچہ اینا سینو جمیل سونا اینا سینو جمیل کہ ویکھ دیے رہ گیاں انج کر کے ہاتھ نے تے حسرت بڑی نگاہ نال ویکھ دیاں کاش کتے اے بچہ سانو مل جاندا اللہ دیاں ساریاں رحمتاں ساڈے گھر آ جاندیاں عزیزانے گرامی قدر اما حلیمہ فرماندیاں نے اے میں ایک رات اونج تے روزانہ ہی رات لوریاں دے دے کے سوانا لیکن سونے نے سونا کوئی نہ جو آتے ہیں لوگوں کو جگانے کے لیے وہ سوتے نہیں جو جگانے کے لیے آئے وہ خود نہیں سوتے میرے آقا سوتے نہیں بس جاگتے رہتے ہیں اما حلیمہ کی زیارت کرتے رہتے ہیں اما حلیمہ بھی آپ کی والدہ ہے ماں ہے جب سرکار کی بارگاہ میں حاضری پیش کرتی نا کبھی سرکار اٹھ کھڑے ہوتے اپنی چادر بچھا دیتے صحابہ پوچھتے یا رسول اللہ یہ کون ہے فرمایا یہ میری ماں ہے میری اماں کے بعد انہوں نے میری بڑی پرورش کی ہے عزیزاں نے گرامی قدر اما حلیمہ فرماتی ہیں ایک دن ایسا ہوا میں نے رات لوریاں دی کہ آمنہ کے لال سو جا عبداللہ کے چاند سو جا یہ سو نہیں رہے میں خود سو گئی سوئی رہی رات کا ٹائم ہوا میری آنکھ کھلی میں نے دیکھا آسمان کے تارے نیچے آ رہے ہیں آسمان کے تارے نیچے آ رہے ہیں کچھ اوپر جا رہے ہیں آسمان کے تارے نیچے آ رہے ہیں کبھی اوپر جا رہے ہیں کوئی آ رہے ہیں کوئی جا رہے ہیں گویا کہ اما حلیمہ فرماتی ہے جب میں نے دیکھا نا قریب آ کے سرکار کی انگلی ایسی اٹھی ہوئی ہے وہ جس تارے پر انگلی کا اشارہ ہوتا ہے وہ تارہ سرکار کی بارگاہ میں حاضری پیش کرتا ہے عزیزاں نے گرامی قدر یہ تارے سرکار کے کھلونے ہیں ہم بھی اپنے بچوں کو کھلونے دیتے ہیں لیکن سرکار کے لیے جو اللہ نے کھلونے بنائے ہیں وہ عام کھلونے نہیں ہیں وہ چاند ہے وہ سورج ہے وہ ستارے ہیں ارے جس کیفیت کا جس ہستی کا مالک ہو اس کے لیول کے حساب سے کھلونے ہوتے ہیں اور میرے آقا علیہ الصلوۃ والسلام کے لیے کھلونوں کا بندوبست خود خدا نے فرمایا تو عزیزاں نے گرامی میں شروع میں عرض کیتا کہ جدوں تارے آئے نا تھلے تے چاند رہ گیا کلا چاند رہ گیا کلا تے تارے گئے نا جدوں واپس تے چاند کہنے لگا وہ تارے ہو وہ کتھے چلے گئے سو وہ مینوں کلیا چھڈ کے کتھے چلے گئے سو تے تاریاں دا بھی ناز نخرا ہی ہو رہے وہ نہ سونے دی زیارت جو کیتی ہے وہ کہنے لگے وہ چند اج ساڈی بھی من ہاں بڑی مزے والی گل ہے وہ چند اج ساڈی بھی من کی فرمایا پہلو تے اسی یہی سمجھدے سا تو سونا بھئی چند بڑا سونا ہے نا اینا سینے سارے ملکاں نو ہے جی ہر جگہ تے اپنی روشنی پہنچاوندا ہے فرمایا چند پر اج ساڈی من کی فرمایا پہلو تے اسی یہی سمجھدے تو سونا ہے پر جیڑا اسی ویکھ کے آیا نا چند او تو آسماناں دا چند ہے او آمنہ دا چند ہے او تو آسمانہ دا چاہنے او عبداللہ دا چاہنے او تو آسمانہ دا چاہنے او سارے نبیوں دا چاہنے او تو آسمانہ دا چاہنے
وہ اللہ دا بھی چاند ہے. ایک شاعر کہتا ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے؟ چاند میں تو داغ ہے کملی والے کا چہرہ صاف. فرمایا چند جیڑا سی ویکھ کے آئے نا چند خیال کر ایک ویلا ہونا ہی بھئی ساروں سمجھ آ رہی ہے نا محبت نال بیٹھے ہو کہو سبحان اللہ با ورلی ورلی کہہ دے کرو بہت ہی وریم کہہ دے کیوں تسی سبحان اللہ دے لگے رہے میں اپنی تقریر سے لگا رہا تے پلے تے کچھ نہ پیا ایویں گھڑی مڑی کہے جڑا سبحان اللہ سمجھ آوے نہ آوے نہیں ایک دو واری سن کے کہو سبحان اللہ تاکہ مزہ آوے. چن نو کہہ لگے ہو تارے تارے کہہ لگے ہو چن ہن خیال کر لے اپنا بندوبست کر لے دھیان کر لے اپنا محاسبہ کر لے ٹھیک بھائی فرمایا سوچ لے دل دی تختی تے لکھ لا ایک دن اس دن اشارہ کرنا ہے ہائے ہائے ایک ویلا ہونا ہی ایک دن چاننوں تارے کہن لگے تینوں اللہ سونے نورو نور کیتا کدے حکم دا بن کے غلام چننا اپنے آپ تائیں دو پور کیتا گل سن کے چان نے موڑ جواب دیتا مینوں کسے دے پیار میں مجبور کیتا وہ ٹکڑے نہ ہوندا کی سی مجال میری وہ اشارہ سے مینوں حضور کیتا. اقتربت الساعة وانشق القمر 27 مرتبہ تارے کہن لگے ہو چان خیال کری ہن ویلا ہونا ہی تیرے تے گویا کہ چند بھی ہو سکتا اپنے مقدرہ تے ناز کردہ ہوئے کہ میرے والے بھی کدی سونا اشارہ کرے تے میری بگڑی بن جائے. عزیزہ نے گرامی قدر تارے کہن لگے ہو چل ایک دن اس اشارہ کرنا ہی تینوں آسمانہ دیاں بلندیاں چھڑ کے آسمانہ دیاں بلندیاں چھڑ کے او دے قدمہ میں چونا پڑے. اگلی گل سن چاند نو تارے کہنے لگا اگلی سن جے اس کدی انج کر کے پیر ادا کر لیا نا پہلا آسمان تھلے دوسرا تھلے تیسرا چوتھا پنجواں چھواں ستواں سارے آسمان تھلے تو بھی تھلے سدرۃ المنتہا بھی تھلے ہر شے تھلے رہ جاوے گی او اتا چلا جائے. اللہ پھر دسو سونے دے قدمہ وچ چاند آیا نا. عزیزہ نے گرامی قدر حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے. حجر اسود نے موڑ جواب دیتا میری شان سب تو آلہ ہے اس لئی تے دنیا چم دیئے مینوں چم گیا کملی والا. تے اس حجر اسود نو حضرت عمر فاروق مخاطب کیتا او حجر اسود ناز نہ کر کہ میں جنتاں وچوں آیا تاں اسی تینوں چومنے سبحان اللہ سبحان اللہ. اے حجر اسود اپنے آپ تے فخر نہ کر مان نہ کر غرور تے تکبر نہ کر کہ تو جنتاں وچوں آئے تینوں اسی تاں چومنے تاں بوسے لینے فرمایا تینوں تو اسی تاں چومنے تینوں کملی والے جے چومیا. سبحان اللہ. عزیزہ نے گرامی قدر جدو سونا پیدا ہویا نا آخری گل کر لواں جی زیادہ لمبا نہیں ٹائم کافی ہو گیا آخری گل تے میرا سلام. عزیزہ نے گرامی قدر جدو سونا پیدا ہوئے نا تے فرشتے انج بادب طریقے نہ کھڑے نے تے اللہ دی بار گناہ پہلو بھی لوگ کردے سن گناہ پہلو بھی لوگ کردے سن اس ویلے بھی ہوندے سن ہن بھی ہو رہے نے. عزیزہ نے گرامی قدر اس ویلے جدو گناہ کردے سن نا پہلے نبیہ دے دور دے اندر گناہ دا ارادہ کرنا تے اس ارادے تے گناہ لکھیا جانا فرشتیاں نے لکھ لینا. اللہ نے کہنا بھی اس گناہ دا ارادہ کیتا ہے لکھ لو نیکی کیتی ہے لکھ لو. عیسیٰ علیہ السلام تو پونے 600 سال بعد سونا آیا تے جدوں زمانہ نبیاں تو خالی ہوئے نا اس زمانے نو کہندے نے زمانہ فطرت جی
جیڑا نبوت تو زمانہ خالی ہوئے فے تیرے تے فترت پونے 600 سال دا زمانہ ایریا علاقہ نبوت تو خالی ہے، کوئی رہنما نہیں، کوئی رہبر نہیں، کوئی گل بات نہیں، کوئی سدھے راستے تے لاؤن والا نہیں، تے پھر دسو کنی کو خدائی بگڑ گئی ہوئے گی۔ ادو بھی لوگ گناہ کرتے سن، تے جدو سونا پیدا ہو گیا نا تے فرشتے عرض کرتے ہیں یا اللہ تیرا نبی آیا ہے نواں، تیرا نبی آیا ہے، تیرا نبی آیا ہے بھئی آخری گل ہے، نبی آیا ہے نواں، یا اللہ ہن کی کرنا ہے، یا اللہ ہن بھئی جدو آدم نو بنایا تے اللہ نے بارگاہ دے اندر فرشتے یا اللہ نہ بنا اسی کافی ہیں تیری تسبیح تحلیل کرنا۔ اللہ فرمایا قال انی علم ما لا تعلمون، جو میں جانا تسی نہیں جانتے۔ تے جدو سونا پیدا ہویا نا تے فرشتے عرض کر رہے یا اللہ ہن کی کرنا؟ اللہ فرمایا میرا نبی آیا ہے نواں تے میں قانون بھی بناونا ہے نواں، میں قانون بھی بناونا ہے نواں۔ یا اللہ کیویں؟ فرمایا پہلو گناہ دے ارادے تے تسی گناہ لکھ لیندے سو، ہن نہیں لکھنا، ہن نہیں لکھنا۔ یا اللہ ایک بندہ گناہ دا ارادہ کری بیٹھا تے اس ارادہ بھی پکا ہی کر لیا، مڑیا نہیں۔ تے اللہ فرمایا کی ہویا؟ اللہ فرمایا کی ہویا جے گناہ دا ارادہ کاری لیا پکا ہی کر لیا تے پھر کی ہویا؟ یا اللہ سیوے دے رہے ہیں اس گناہ کاری لیا ہے۔ اللہ فرمایا پھر انج کرو کچی پینسل نال لکھ لو، سبحان اللہ، کچی پینسل نال لکھ لو، یعنی جیڑا پھر مٹ جائے، انج کر کے لکھ لو جیڑا دوبارہ اگر مٹانا چاہیے تے مٹ جائے۔ عزیزہ نے گرامی قدر اللہ نے فرمایا اے فرشتے ہو میرا نبی آیا ہے نواں، میں قانون بھی بناونا ہے نواں۔ کیوں؟ پہلو گناہ دے ارادے تے گناہ لکھیا جاندہ سی، ہن گناہ لکھنا نہیں۔ یا اللہ کیوں؟ فرمایا ہو سکتا ہے انہوں میری یاد آ جاوے، انہوں میری یاد آ جاوے، کبھی گناہ کر بھی لوے تے پھر بھی انہوں میری یاد آ جائے تے اے منوں مسجد وچ وڑ کے وضو کر کے مصلے تے چڑھ کے منوں کہے یا اللہ اے اللہ منوں معاف کر دیں۔ یا عربی وچ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یہ جدو بندہ بار بار اپنے رب رحمان نو پکار دائے، یاد کر دائے، گناہ دی معافی مانگ دائے، اللہ او دے گناہ معاف کر چھڑ دائے۔ عزیزہ نے گرامی اے تو صبح اٹھ کے نماز پڑھے گا تے زور دی نیت کر لویں گا میں زور بھی پڑھاں گا، یہ درمیان میں اگر کوئی گناہ ہو جائے گا تے نماز دی برکت معاف۔ سنو قرآن ان الحسنات یذھبن السیئات، فرمایا نیکیاں گناہوں کو کھا جاتی ہیں۔ عزیزہ نے گرامی قدر میرے آقا علیہ السلام آئے نے ربیع الاول دے مہینے چ، اس مہینے تسی بڑے خوش قسمت ہو، اس ربیع الاول دے مہینے چ محفل پاک کرا رہے۔ مینوں ایک بندہ آندا جی ربیع الاول وچ آئے نے روزے وچ آ جاندے پھر بڑی گل نہیں سی، ہیں پیو مہینے تے قرآن آیا وہ دی بڑی شان ہے، اس مہینے چ آ جاندے اس ویلے آ جاندے تے پھر کی سی؟ عزیزہ نے گرامی قدر میں اس نو جواب دیتا، سنو وہ میں کہا جیس کڑی آئے نے نا ساری دے ٹائم، ساری دے ٹائم آئے نے تے بھئی روزیاں وچ ساری دے ٹائم کی کری دا؟ بیبیاں کی کر دیاں نے؟ اگ بال دیاں نے۔ کی کر دیاں نے؟ اگ بال دیاں نے تے روٹی پکاؤن واسطے توا اتے رکھ دیاں نے۔ توا گل میں پتے والی دسنی ہے بھائی، توا اتے رکھ دیاں نے، توا گرم ہو جاتا ہے پھر روٹی پک دی ہے نا۔ عزیزہ نے گرامی قدر خالق کائنات نے فرمایا ربیع الاول مہینے وچ اس واسطے بھیجے آئے کوئی اگ جلاوے نا۔ روزیاں وچ اگ بالنی پیندی اس ویلے، چولہے دے وچ اگ بالنی پیندی ہے تے توے نو سیک لگدا ہے، توا جلدا ہے۔ اللہ فرمایا روزے وچ اس واسطے نہیں بھیجیا کہ کوئی جلے نہ پاویں توا ہی کیوں نہ ہو۔
तवा भी होवे वो भी ना चले। हाय हाय ते यार जे एक दो टंगा वाला आदमी जलदा है ते जलदा ही रवे। निसार तेरी चहल पहल हजारों ईद रबीउल अव्वल सवाए इबलीस के सभी जहां में खुशियां मना रहे। अजीजा ने गिरामी कदर फिर मैं कहांगा जेड़ा तेरी कमली दे थल्ले आ गया, जेड़ा तेरी कमली दे थल्ले आ गया, दोज़ख दी अग तो रिहाई पा गया, दोज़ख दी अग तो रिहाई पा गया। हशर दे दिहाड़े सारे नफ्सो नफ्सी कहणगे, आखिरा के तेरी काली कमली थल्ले बहणगे। उड़ू दी सी बेड़ी साडी बनने ला गया, उड़ू दी सी बेड़ी साडी बनने ला गया, जेड़ा तेरी कमली दे थल्ले आ गया। आशिक बिलाल नू कोड़े सी पैंदे, अपना जुबान विचों सीओ कहंदे। असी भी सरकार दे आशिक हैं, लेकिन बिलाल हबशी वो आशिक ने जिन्हां नू काबे दी छत ते खड़े हो के सोने ने फरमाया बिलाल अज काबे दी छत ते खड़ा हो जा, ते खड़ा हो के अज़ान पढ़। ते बिलाल जो खुशी खुशी चढ़िया ना, फिर ख्याल किया बिलाल जो थले खड़ा होंदा सा ते तेरा चेहरा तेरा रुख तेरी समत काबे वाल हुंदी सी, हुण ते अल्लाह दे महबूब नू काबे दी छत ते चढ़ा छड़िया है। ते कदी इधर वेंदे ने भी ऐनू ना कर ला, कदी इधर वेंदे ने ऐनू ना कर ला। सोने फरमाया बिलाल की करना है? हो सकदा बिलाल आखे वे सोने आदम प्या करना है, बिलाल की करना है? अर्ज करदा सोने कुर्बान हो जावा तेरे तो, आज बिलाल नू काबे दी छत ते चढ़ छड़िया है। मैं अपने मुकद्दरा ते नाज ना करा। हाय सोनिया मैं जो थले हुंदा सा काबे वाल मुंह करदा सा, सोनिया काबे दी छत ते खड़ा कीता। तरीका भी सोने तू दस दे। सुभान अल्लाह। कद नरा दूसरा पर कद नरा तकल्लुबा वजहिका फिस समा फलनुवल्लियन्नका क़िबलतन तरदाहा। भी एक दिन सोने नू ख्याल आया कि किबला काबा बन जाए। महबूब दी मर्जी ते किबले बदलाए जांदे ने। सोने ख्याल किया या अल्लाह किबला काबा बन जाए। जो ख्याल किया अल्लाह फरमाया सोने बन जाएगा। सोने फरमाया या अल्लाह हुणे बनना चाहिए। अल्लाह फरमाया हुणे बन जाएगा। नमाज दे विच मुंह उधर काबे वाल मोड़ ला। आला हज़रत फरमाया हाजियो शहनशाह का रोज़ा देखो, काबा तो देख चुके अब काबे का काबा देखो। अजीजा ने गिरामी कदर मेरी सरकार फरमाया बिलाल आज मेरे वाल मुंह करके अज़ान पढ़, ताकि लोगों को पता चल जाए काबे दा भी काबा है। क्योंकि सुना जो पैदा होया सी ना अब्दुल मुत्तलिब दा बयान रिकॉर्ड है। अब्दुल मुत्तलिब फरमांदे ने जो उधर मेरे घर उतरा होया ना ते काबा आम इन्हां दे घर वाल झुकदा पिया सी। सुभान अल्लाह। गोया कि काबा खुशी कर रहा सी ते बुत भी कुछ कर रहे सन। बुत वो डिग मुंह दे बल डिगदे सन। काबा खुशी कर रहा सी ते बुत गम कर रहे सन कि सानू ये मिटाउण वाला खत्म करने वाला आ गया। तो अजीजा ने गिरामी कदर मैं फिर क्यों ना कहा नबी सुल्तान दिताई, नबी सुल्तान दिताई, सोना कुरान दिताई, नेमतां दी हद मुक गई शाह ज़मान दिताई। अल्लाह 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 रिज़्क भी आम दिताई, सुबह ते शाम दिताई, रिज़्क बचावण वाला खैरुल्ला नाम दिताई। अल्लाह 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 नबी सुल्तान दिताई, सोना कुरान दिताई, नेमतां दी हद मुक गई शाह ज़मान दिताई। अल्लाह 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 हसन अमीर दिताई, सोना शबीर दिताई, तेरी बड़ी मेहरबानी यारी वाला पीर दिताई। अल्लाह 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 नबी सुल्तान दिताई, सोना कुरान दिताई, नेमतां दी हद मुक गई शाह ज़मान दिताई। तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे तहकीक।
جنی دیر میں بولیا پڑھیا تسی محسوس تو نہیں کیتا ڈسٹرب تو نہیں ہوئے کوئی گل ذہن وچ بیٹھی ہے نماز دا ارادہ کی ہے ایک دو بندے بولے ایک دو بندے بولے نے سارے مل کے کہو انشاءاللہ تو انشاءاللہ تو ثواب ملنا ہے بھئی صبح نماز دا اہتمام کرو گے ٹھیک ہے ساری رات ثواب لبنا سنو عورتاں بھی اس موقع تے آ گئی نے جڑی میں گل کے پیش کرن لگا ایک عورت میری سرکار دی بارگاہ دے اندر آئی عرض کر دی سونیا میں شادی کرونی ہے لیکن کرونی وہ شخص نال ہے جڑا ساری رات عبادت کرتا ہو اے سرکار دی بارگاہ دی میں گل سناون لگا ہاں عورت آئی ہے عرض کر دی سونیا کرم ہو جائے میں شادی اس شخص نال کرونی ہے جڑا ساری رات عبادت کرتا ہو میری سرکار اس صحابہ دے مجمع وچ انج موجود نے جویں تاریاں وچ چند موجود ہوندے سرکار نے انج کر کے اشارہ فرمایا بھئی تواڈے وچوں کوئی ہے جڑا ساری رات عبادت کردا ہوئے جڑا ساری رات عبادت کردا ہوئے مجمع تے سکتہ تاری ہو سکتہ سکوت خاموشی سارے خاموش نے ایک صحابی اٹھیا عرض کردہ سونے میں ساری رات عبادت کرنا فرمایا شادی کرونی ہے عرض کی تھی سونے تو آڈی سنت ہے پوری ہو جائے تے بڑی گل آپ نے نکاح دوہاں دا فرما چھڑیا او عورت نو اپنی بیگم نو گھر لے کے چلا گیا مغرب دی نماز پڑھی عشاء پڑھی آرام کر رہے کی کر رہے آرام ساری رات ہی ستے رہے صبح اذان ہوئی بلال حبشی مسجد نبوی وچ اذان پڑھی اذان سن کے مسجد نبوی وچ جا کے نماز پڑھی اپنے کام وچ نکل گئے پھر شامی گھر آئے مغرب پڑھی عشاء پڑھی سو گئے صبح پڑھی دو تین دن جدوں ایسا معاملہ ہوا عورت بڑی پریشان ہے کہ اے ہو نہیں سکتا سونے دے وجہ اللہ وچوں وہ گل نکلی ہوئی غلط نہیں ہو سکتی اے رات ستا رہندا ہے سونے فرمایا اے رات عبادت کر دے اے معاملہ کی سرکار دی بارگاہ دے اندر عورت حاضری پیش کر دی نالے سلامی پیش کر دی سبحان اللہ عرض کیتی سونیا وما ینطق عن الهوى ان هو الا وحی یوحا والے ہونٹاں وچوں سونیا گل غلط نہیں کدی نکلی لیکن میں ایمان نو تازہ کرنا چاہنی ہاں ایمان نو ہور پر مل جان میں پوچھنا چاہنی ہاں سونیا اے بندہ اے میرا خامد تسی آندے سو اس تواڈے سامنے گل کیتی میں ساری رات عبادت کرنا لیکن سونیا ساری رات سو کے گزار چھڈدا ہے میری سرکار فرمایا اٹھ بھئی ہن دے جواب ہن دے جواب آپ ہی دے جواب میرے بھائیو تسی بھی کل قبر والے دن آپ ہی جواب دینا ہے سبحان اللہ میری سرکار فرمایا ہن دے جواب ہن پھسیا ہے نا ہن لگا ہی پتہ آئے عزیزان گرامی قدر میری سرکار نے فرمایا اٹھ جواب دے صفائی پیش کر میری سرکار دی بارگاہ دے اندر صحابی رسول قربان جاواں صحابی رسول عرض کردہ سونے تہاڈا فرمانے والی شان ہے جیڑا بندہ عشاء دی نماز با جماعت ادا کرے تے سو جاوے صبح اٹھے تو نماز فجر با جماعت ادا کرے سونے ساری رات عبادت لنگ دی یا رسول اللہ اے عمل تے میں کرنا عشاء پڑھ لینا سو جانا بے فکر بے غم ہو جانا صبح اٹھ کے پڑھ لینا میری ساری رات عبادت میں گزر جاندی میری سرکار فرمایا عورت سن لیا اے بالکل حق کہندا ہے سچ سبحان اللہ تسی عشاء پڑھو گے ہن کسے پڑھی اللہ قبول فرمایا نہیں پڑھی اللہ پڑھن دی تو جے انشاءاللہ ارادہ کرو گے نا تانوں ارادے تے بھی ثواب لبنا سبحان اللہ پہلو لوگ نیکی ایک کر دے سن ایک نیکی دا ثواب اے سونے دے امتی ایک نیکی کرنے ایک دا نہیں اللہ فرمایا ایک تسی کریو 10 میں دے جا سبحان اللہ 8واں سپارہ من جا بالحسنۃ فلہ عشر امثالها فرمایا نیکی تسی ایک کرنی ہے میں اللہ تانوں 10 دینی ہے 10 اللہ والوں تے ایک اپنے والوں 11 ہو گیا 11 اللہ کریم ساڈا آنا جانا بیٹھنا قبول فرمائے آمین واسطہ دعوانا الحمدللہ رب العالمین رحمت پیلا کو سلام شمع بز میں ہدایت پیلا کو سلام جن کے آنے سے
روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں لاکھوں سلام یا واسطہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول ہر دم صد درود و صد سلام بر رسول و آل و اصحاب وسلم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمنا برب العالمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين
وكان الله بكل شيء عليما قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خير خلق الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم اللهم رب اغفر وارحم وأنت خير الراحمين الہ العالمین اللہ پاک رب ذوالجلال خالق کائنات اللہ وحدہ لا شریک کافی دیر تک محفل میلاد پاک کا اہتمام انتظام ہوا اور محفل پاک میں تلاوت کلام پاک ہوئی ہے آیا بیجینہ کی تلاوت ہوئی ختم پاک پڑھا گیا نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کی گئی بیان کیا گیا یا الہ العالمین جو کچھ بھی ذکر و اذکار ہوا ہے جو احباب نے سبحان اللہ کی تسبیح کی ہے الحمدللہ پڑھا انشاءاللہ کا مولا سب اپنی بارگاہ میں قبول فرما اور اہل خانہ کی طرف سے سورہ یاسین 174 مرتبہ قرآن پاک 4 اور 15 سپارے درود پاک 3000 مرتبہ سبحان اللہ اور الحمدللہ کی تسبیح 1000 اور 21 مرتبہ بسم اللہ 4000 مرتبہ کلمہ شریف 6000 مرتبہ جو کچھ بھی کم و پیش ذکر و اذکار ہوا گھر میں بیٹھ کر خواتین نے پڑھا ہے جو کچھ بھی میری مل کیا گیا اس اپنی بارگاہ میں قبول و منظور فرما یا الہ العالمین حضور علیہ السلام کا میلاد پاک کا ماشاءاللہ ماشاءاللہ 6 لاکھ مرتبہ درود پاک جی قاری صاحب کی طرف پیش کیتے گئے مولا کریم قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین کریمن طاہرن طیبن اولاد پاک ازواج مطہرات اہل بیت اطہار 5 تن پاک 12 امام چودہ معصوم صحابہ کرام اولیاء کرام بزرگان دین دی بارگاہ میں پیش کرنے مولا قبول و منظور فرما خصوص بالخصوص چوری مقصود احمد صاحب جٹ دی والدہ ماجدہ مرحومہ مغفورہ دی روح صلی اللہ علیہ وسلم کا قبول منظور فرما انہاں دے سیاد معاف فرما سنات قبول فرما درجات بلند فرما جنت الفردوس جنت النعیم اعلی الجین دے مقام بلندیاں اور درجے عطا فرما یا الہ العالمین حاضرین محفل اور کیمرے والے ساتھی ساؤنڈ سسٹم والے ساتھی قاری صاحبان ان کے جو میرے ہم سب کے جو عزت کے باعث فرنیچر کے تمام کی بخشش و مغفرت فرما تمام کی قبروں کو نور بنا وسیع ریز فرما جنت کے باغات بنا ہم سب کو نماز پر استقامت عطا فرما جو نماز نہیں پڑھتے مولا ان کو نماز پڑھنے کی توفیق نصیب فرما جو قرآن پاک کی تلاوت نہیں کرتے ان کو قرآن پاک کی تلاوت کرنے کی توفیق نصیب فرما ان کے گھر کو شاد و آباد فرما رہنے والوں کو خیروفیت فرما زمینی آسمانی آفات و بلیات سے ان کو محفوظ فرما ظالم کے ظلم حاسد کیسے شریروں کے شر سے بچا جو ہماری مائیں بہن ہیں جنہوں نے محفل میلاد پاک میں حصہ لیا اور محفل پاک کو سنا ہے یا الہ العالمین کے دلی جائز خواہشات پوری فرما یا الہ العالمین کے بچے بچوں خیروفیت فرما ہم سب کو مکہ المکرمہ کی اور مدینہ طیبہ کی حاضری نصیب فرما کیونکہ مدینہ کی جدائی میں تڑپتا میرا سینہ ہے پڑا ہوں دور طیبہ سے یہ جینا کیسا جینا ہے الہی دکھا دے مدینہ کیسی بستی ہے کہ جس پر رات دن مولا تیری رحمت برستی ہے عاشقان نبی کے دل کی ہے صدا کہ سمجھ گنبد کے سائے میں گھر چاہیے اور یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے اس گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ یا حبیب اللہ مولا جیت شان نال مریت ایمان نال وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقی سیدنا و مولانا محمد علیہ